بسم اللہ الرحمن الرحیم رحمت اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام على رسول الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون إن أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون كل نفس ذائقة الموت كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام جس دور پہ دنیا نازاں تھی اب ہم وہ زمانہ بھول گئے اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں جی ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے۔ فکر آخرت دے عنوان نال اج دا درس قرآن مولانا عبد الرحمن عاجز مالیر کوٹلوی رحمت اللہ علیہ انہوں نے دریا کوزے اندر بند کیتا ایک شعر وچ کئی گھنٹیاں دا واہ سمیٹ کے رکھ دیتا فرماندے نے جانا ہی جب یاد نہیں تو پھر آنا بھی ناکام گیا۔ سچی بات کہی اللہ والے فرماندے نے جانا ہی جب یاد نہیں تو پھر آنا بھی ناکام گیا۔ آنے والا جائے گا صبح گیا یا شام گیا۔ اللہم صلی علی محمد وعلى آل محمد وعلى آل محمد
بارک وسلم وصلی علیہ۔ حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا، فخر انسانیت، محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن، پتھر مارنے والوں کو دعائیں دینے والے امام اعظم پیغمبر اعظم، پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے، میرے پیارے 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 دوستو، بزرگوں، بھائیوں، معززین کرام اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال آج دا درس قرآن مجید تعلیم و تعلم دے سلسلے نے انہاں نو اللہ اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے۔ میرا ناچیز ادنا جے طالب علم دا حاضر ہو جانا، تساں دوستاں دا میرے محترم و مکرم برخوردار عزیزم بیٹا جی جناب حسیب فراز صاحب اور انہاں دے تمام رفقاء اور اس مسجد آمنہ دی انتظامیہ، معززین کرام، اد انتظامیہ ہیں جی، نمازیاں نے جو انتظام اہتمام فرمایا، اللہ سونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ سونے مالک دا احسان ہے کہ اسی اللہ دے کرانو آباد کرنے واسطے ہیں جی آئے دن ماشاءاللہ کو درس و دروس دے سلسلے اور خطابات بیانات ہوندے رہندے نے، کرواندے رہنے ہیں، اور اللہ دے گھر آباد رہندے نے، رونقاں لگیاں رہندیاں نے، آسمانہ تے اللہ خوش ہوندہ ہے انشاءاللہ۔ ادھر ویکھنا ذرا جناب، فکر آخرت والا عنوان آج اشتہار دے مطابق میں انشاءاللہ عرض کراں گا۔ بہت زیادہ لمبی بات نہیں ہوئے گی، مختصر بات سن دے تسی لوگ عادی ہو، اس واسطے تھوڑے جے منٹاں دے اندر میں اپنی بات ختم کر دیاں گا۔ اللہ کو دعا کریں گے اللہ ساڑھائے مل بیٹھنا، بیان کرنا، سننا سنانا ساڑھی نجات دا ذریعہ بنائے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ دیکھنا ذرا ابو یعلا حدیث دی کتاب ہے، صحیح سند نالو دے چ حدیث موجود ہے۔ میرے اور تو آڈے پیارے محبوب محمد صلی اللہ، آواز نہیں آئی جڑی میں نے چاہی دی ہے، پھر کہہ دو صلی اللہ علیہ وسلم۔ میرے تیرے پیارے محبوب پیغمبر امیں صحابہ کرام دے اندر اٹھ کر کے کھڑے ہو گئے۔ اللہ دے پیارے نبی نے 2 گھنٹیاں دا نہیں، 2 منٹاں دا بھی نہیں، میرے نبی نے صرف اور صرف 2 جملیاں دا واضح ارشاد فرمایا۔ اللہ دے پیارے نبی فرماتے نے صحابیو 2 چیزاں نو مت بھولنا، ایک جنت دوسری جہنم۔ اے دے بعد اللہ دے نبی دی آواز بند ہو گئی، صحابہ نے سونے نبی دے رخ انور وال ویکھیا، میرے نبی سونے دیاں آنکھاں چوں چھم چھم آنسو ڈلک رہے نے۔ اللہ دے نبی اتنا زیادہ روئے، رو رو کر کے آپ دی داڑھی مبارک آنسوؤں نال بھیج گئی۔ میرے نبی دی عادت مبارکہ گویا کر دی سی کہ پیارے نبی نے کوئی بیان ارشاد فرمانا اللہ دے نبی پہلے اللہ دی حمد و ثنا بیان کر دے، چاہے چھوٹا جتنا ہی خطبہ 2 جملیاں دا کیوں نہ ہوئے، جویں میں عرض کیتا ہے۔ اللہ دے نبی ایک واری اسے طریقے نال کھڑے ہو گئے، آپ فرماتے نے ان الحمد للہ اما بعد، یعنی اللہ دی حمد و ثنا دے بعد میرے نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے نے کہ صحابیو اللہ دے دربار اندر گناہ کرنے والا بندہ بھی جائے گا، نیکیاں کرنے والا بندہ بھی جائے گا، مگر دوویں پچھتاندے ہوئے نظر آنگے۔ صحابہ حیران ہو کر کے رہ گئے، کہنے اللہ دے
نبی جی ایک گل سمجھ آئی دوسری گل سمجھ نہ آ سکی پیارے محبوب جی جڑا گناہگار خطا کار اللہ تے اللہ دے رسول دیاں بغاوتاں کرنے والا انہوں تے پچھتانا چاہیے جدو اللہ دی بارگاہ دے اندر وہ اپنا مسکن تے اپنا ٹھکانہ جہنم دیکھے گا اس ویلے روئے گا چلائے گا ویسے بھی انہاں نافرماناں دے رونے چلانے نو اللہ دے قرآن نے بیان فرمایا کہن گے ربنا ابصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا انا موقنون ایتھے مولانا ترجمہ کر گئے نے کہ رو رو کیسن دنیا اندر بھیج ربا ایک واری من قرآن حدیث نبی دی تے کریے تابعداری حکم اسی ان دنیا اندر ہرگز مول نہیں جانا وچ جہنم سخت عذاباں دائم تیرا ٹھکانا اللہ دے نبی جی ہوتے پچھتاوے ہی پچھتاوے مگر نیکیاں کرن والا بندہ کیوں پچھتائے گا آقا نے فرمایا جدو اللہ دی بارگاہ دے اندر ایدیاں نیکیاں دا اجر ملنا ہے اس ویلے پچھتا کے کہے گا اے کاش میں نو پتا ہوندا اللہ تیرے دربار اندر نیکیاں دا ایڈا مل پیندا ہے میں ود ود کر کے نیکیاں کردا ایک منٹ بھی ضائع نہ کردا اس ویلے دے پچھتاوے دا ککھ پیدا نہیں جو ہونا میں دسیا سی نا اج دے مضمون دی ہن درس قرآن دی تمہید میں اپنے خطبے جمعے دے اندر بن کے آیا میں اتھے دسیا سی لوگو جس بندے نو 100 سالہ دنیا دی زندگی نصیب ہو جائے قیامت والا دن 50,000 سال دا او دے مقابلے دے اندر صرف اور صرف 1.5 منٹ بندا جے اللہ کس بندے نو 1.5 منٹ ملے گا یعنی 100 سال ایدے تو مراد 100 سال ہے ہزاراں چو نہیں لکھاں چو ایک بندہ ہوئے گا ہاں جی جنوں 1.5 منٹ ملے گا ورنہ سیکنڈاں دی گیم میں 1 یا 2 یا 4 سیکنڈ بس انی کی گیم ہے اللہ اکبر اللہ میرے ویرنا سیکنڈاں دی خاطر اسی لوگ کی کچھ نہیں کر دے اندازہ لگاؤ آخرت دی تیاری تے ویسے ہی ختم ہو گئی آخرت دی فکر تے رہی کوئی نہیں ہر بندے نے اپنی مرضی دا دین بنایا ہویا مرضی دا اخلاق بنایا ہویا ہے مگر سونیاں تھوڑی جی دولت آ جاوے پھر تے اخلاق نہ دی شہر رہندی کوئی نہیں بندے دیاں مرضیاں چل دیاں نے کسے دی لوڑ نو ہندی کوئی نہیں اس واسطے بد اخلاقی بے ایمانی او دا شیوا بن جاندا ہے دولت بندے تو ایمان کھو لیندی ہے سونیاں اگر ایڈی چنگی چیز دولت ہندی تے ہر چنگی چیز تے اللہ اپنے نبی نو عطا فرماندا ہے تے نبی مانگ دے اللہ کولوں نبی سونے نے اللہ کے دعاواں کیتیاں اللہ جی میں غریباں غریباں چ رکھی تے غریباں چوں اٹھاویں اسلام پہلے پہلے قبل از اسلام یہ بات جناب مشہور سی کہ کیسا نبی آئے گا جو غریباں نال پیار کرے گا اللہ اکبر اسلام شروع بھی میں 3 دن پہلے 2 دن حدیث پڑھ رہا سا اسلام شروع بھی غریباں چو ہویا ہے آخر قیامت تو پہلے بھی غریباں چ لوٹ جائے گا کیونکہ دولت مند بندہ ادا خمار دماغ سنبھالیا نہیں جاندا اللہ اکبر ایک مثال میں دین لگیا تاکہ انج نہ کیا جے کوڑوں ہی گلنا کر دے پہنے یہ ازمائے ہوئے نہیں جو میں کہندے نے سب کچھ ازمایا ہویا ہے ایک بندہ دے کولے نا کسی واقف بندے نو لے کے مسجد واسطے چلا گیا او دیاں 5-7 ملنا نے بہت امیر ترین بندہ ہے نا نہیں لیندے اسی امیر ترین آدمی ہے او دے کول چلے گئے
الحاج ہے تے بچیاں نے چھوٹیاں چھوٹیاں نے 10-10 سال دے بچے بھی الحاج نے 7-7 حج کیتے نے اللہ اکبر تے او کہندا پیندا لیندا گل اجے منہ چ سی مولوی صاحب دی کہندا اسی تے ہو جا کم کدی کیتا ہی نہیں مسیتاں مسوتاں والا لے اچھا نال یہ کیا کہ اے فلاں چودھری صاحب انہاں نوں نال لے کے تسی آ گئے ورنہ اسی دروازے چوں اندر کسی نے وڑن نہیں دئی ہے میرے اللہ اندازہ لاؤ میں پائی پھیرو گیا اتھے ایک دوست نے اسی صبح سیر واسطے نکلے تے نال ایک دیوار سی فیکٹری دی اتھوں گزر رہے ساں ہیں جی او میاں صاحب انہاں تو جڑے میرے نال گئے نا دوست اتھوں دے او کہندے نے جی آج جگہ اسی ویچی ہے میاں صاحب ہوراں نوں تے میاں صاحب ہو رہی انہاں دیاں 2 فیکٹریاں ہور بھی نے تیسری ہے تے حج تے نہیں گئے ایک بندہ پوچھدا ہے میاں صاحب حج تے نہیں تسی گئے اللہ نے تانوں سید صاحب سید بنایا کہندا اوتھے پیسے لین واسطے جائیدا پیسے منگن پیسے میرے کول پہلے ہی بڑے دیکھو نا دماغ خراب ہو گیا نا میرے کول 2-3 مسالہ نے وہ اے نہیں ہو دے تو اخلاق سری پہلے بندے کولوں بھی کہ یار میرے کول گنجے تیڈی مہربانی یار میں ہور ہی کام چھیڑ چکے ہاں میں نیکی دے اور کام کر رہے ہیں اے نہیں کہنا چاہیے دا اسی یہو جے کام کیتے ہی نہیں نال اسی دروازے چوں اندر نہیں یہو جے بندے نوں وڑن دئی دا یعنی دماغ خراب ہو گیا نا لے کتھے جان گیا اودیاں حجاں تے کتھے جان گیا نمازاں اس واسطے میرے پیارے بھائیو اللہ نے مہلت دتی ہے تے اللہ سونے نوں راضی کر لئیے جڑا منٹ مل جائے سیکنڈ مل جان چاند اللہ نو راضی کر لئیے اپنی آخرت دی فکر کریے ادھر ویکھو نا میرے اور تو آڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے میرے نبی جدو مہاجر ہو کر کے مدینہ منورہ اندر تشریف لے گئے بنو سالم دے محلے دے اندر سب تو پہلا خطبہ جمعۃ المبارک میرے نبی نے آخرت دی فکر دے بارے دے اندر اس موضوع تے پڑھایا اللہ اکبر اس جگہ تے آل سعود نے بہت بڑی جامع مسجد بنا دیتی ہے اس مسجد دا نام مسجد جمعہ رکھیا ہے مسجد جمعہ دا نام رکھ چھڑیا جتھے آپ نے بنو سالم دے محلے چا ایویں سب تو پہلا جمعہ خطبہ ایک چھوٹے جے مکان دے اندر میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا تے عرباں دی محبتوں میں قربان جائیے کہ انہوں نے کمال نہیں کر دیتی جتھوں آقا گزرے جتھے آپ نے نماز پڑھی جتھے نماز پڑھائی جتھے جمعہ پڑھایا اوتھے سارے ملک وچ مسجدہ ہی مسجدہ بڑھا دیا سبحان اللہ جی میرے پیارے ویر اس واسطے تے غور دا مقام ذرا توجہ فرمانا ذرا میرے تیرے پیارے محبوب پیغمبر ہے دے کوئی کو اور حدیث سنانے دے بعد اپنی بات اگے چلاواں گا میرے نبی سونے ایک مرتبہ صحابہ کرام اندرے میں کھڑے ہو گئے اللہ دے پیارے نبی نے فرمایا اللہ دی حمد و ثنا دے بعد جان دے ہونا میرے نبی خطاب فرمانے واسطے آپ کوئی واز فرمانے واسطے کھڑے ہوئے لیکن آپ کھڑے ہی ہوئے نے اجے بات شروع نہیں فرمائی ایک زوردار دھماکہ دار آواز سنائی دیتی میرے پیارے نبی سونے فرما دینے صحابیوں بھلا جان دے ہو قادی آواز ہے صحابہ اندر ایویں جناب کب کبیاں تاری ہو گئی یعنی آواز نو سن کے دہل گئے نے کمب گئے نے عرض کر دینے یا رسول اللہ جانے یا اللہ دا رسول جانے کی مطلب اللہ جڑا عالم الغیبی جڑا غیب دا علم رکھنے والا علیم بذات الصدور سینہ دے بھید جانن والا اللہ جانتا ہوئے گا یا پھر بغی دے ذریعے تو آنو علم ہوئے گا وہی تے سونیا تو آڈے تے اتر دیئے میرے نبی فرمایا نعم جی ہاں میرے تے آسمان تو وہی نادل ہوئی ہے عرشاں والے فرمایا ہے آج تو 70 سال قبل جہنم دے اندر ایک پتھر سٹے آ گیا پوری رفتار نال جہنم دی تیب نے سفر کردہ رہا 70 سالہ بعد ہون جا کے جہنم دی تے اندر گرے آئے یہ دے گرنے دی آواز ہے بعض صحابہ دے اندر سسکیاں دیاں آوازاں بلند ہون لگ گئیاں نسکیاں دیاں آوازاں
آوازاں آ رہی نے، میرے نبی دے صحابہ روئے، چیخاں دیاں آوازاں بلند ہو رہی نے۔ ایک مارڑو جسم والا کمزورا تے غریبڑا جا صحابی، او دے تو تے او دا رونا تھامیا ہی نہیں جا رہا، اتنا زیادہ روندا ہے، او دے تو رونا روکیا ہی نہیں جا رہا۔ ایویں اچانک یکا یک اٹھتا ہے، او دی چیخ نکل جاندی ہے، اے دی زبان تو فل بدی جاری ہویا، کہندا انی اخاف اللہ، کہندا میں اپنے اللہ کو لو ڈر گیا، اللہ کو لو ڈر گیا۔ بس اتنی بات کہندا یہ کوئی وظیفہ زبان تے جاری کیتے ہوئے سدھا جا کے اپنی چارپائی تے ڈگ پیندا ہے، چارپائی نال چارپائی بندا چلا گیا، منجی تو اٹھن جو گئی نہ رہا، نماز تے بھی نہیں آ سکدا۔ میرے نبی سونے نے کئی روز تک نماز تے جو نہ ویکھیا، اللہ دے پیارے محبوب ایک روز نماز تو فارغ ہو کے ایویں صحابہ وال رخ انور کر کے بیٹھے نے، اللہ دے نبی ذکر و اذکار ہو چکے، آپ نے بھی فرما لیا، صحابہ بھی ذکر و اذکار کر دے پہنے۔ اے دے بعد اللہ دے نبی پوچھ دے، آپ فرما دے نے صحابیو ایتھے ایک میرا مارڑو جا صحابی غریب بڑا جڑا جہنم دی اگ دا تذکرہ سن کے اس دن سب تو زیادہ روندا سی، نظر نہیں آیا، انہوں کی بڑی میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ عرض کر دینے، سونیاں پتہ کرنے دے بعد دس سکنے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جاؤ پتہ لگاؤ، میرے نبی دے صحابہ گئے سن دیاں چلا جانا، میرے ویر اکھاں دے آنسوے تے دل دی نرمی دی بات ہے، ایمان دی بلندی دی بات ہے۔ میرے پیارے ویر جمعے چ ایک نوجوان ملیا، نوجوان کہندا قاری صاحب کدھر باہر بیٹھا رہا، میری نظر نہ پئی، کہندا قاری صاحب پوری تقریر وچ میرے آنسو نہیں رک سکے تے دعا دی انہیں درخواست کیتی ہے، رات نو ہن بھی مجمع چ آیا ہوئے گا، جوان ایتھے تشریف فرما ہوئے گا، برکیف اللہ اکبر، اندر روشن ہوئے نا بندے دا، آہا ایمان دی بلندی ہوئے پھر ہی اکھاں ڈل دیاں نے، اللہ ورنہ ایسے ایسے پتھر دل لوگ جنہ دے اگے سارے دا سارا قرآن پڑھ جاؤ اکھاں گلیاں نہیں ہوندیاں، نہ پڑھن والیاں دیاں نہ سن والیاں دیاں، اللہ اکبر۔ لیکن کئی بندے ایسے ہوندے نے ایک آیت سن لین تے انہاں دے آنسو نہیں رکتے، اللہ اکبر اللہ اللہ۔ یہ وہ جیاں مثالاں قرآن سننے والوں کے آنسو، یہ بھی میرا 1.5-2 گھنٹے دا خطاب ہے، الگ کسی ویلے بیان ہوئے گا، میں صرف چل دیا بات کیتی ہے۔ ادھر ویکھنا میرے اور تواڈے پیارے پیغمبر دے صحابہ گئے اجازت لے کے پردہ کروا کے اپنے دوست اور اپنے صحابی ساتھی دے گھر دے اندر داخل ہوئے نے، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ ویکھ دے نے بندہ کادا ہڈیاں دی مٹھ بنیا ہویا، ہڈیاں دا ڈھانچہ ہی بنیا ہویا ہے، او دے او دا جناب ایویں چہرے تے ماسی اٹھ گیا ہے، ڈرونی جی شکل بنی ہوئی ہے، ایویں جسم دے نال ہڈیاں جسم دیاں ہڈیاں دے نال اے دے جسم دی چمڑی خشک ہو کے چمٹی ہوئی نظر آندی ہے، گوشت تے مکیا ہویا ہے، ایویں جناب ہڈیاں دا ڈھانچہ ہی بنیا ہویا، منجی جپیال نظر ہی نہیں آندا، ڈرونی جی شکل بنی ہوئی ہے۔ صحابہ تے آپ دیدہ ہی ہو گئے تے اللہ دے نبی نو جا کے رو کے عرض کر دینے سونیاں او بندہ کادا او دا ہڈیاں دا ڈھانچہ ہی ہے، او دی تے ڈرونی جی شکل بنی ہوئی ہے، میرے نبی صلی اللہ علیہ وسلم او دی تیمارداری واسطے تشریف لے جا رہے نے۔ اندازہ لگاؤ میرے نبی نے جو فرمایا تے حضرت نے کر کے بھی بکھایا، میرے نبی دے قول اور فعل اندر تضاد نہیں سی، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم آپ آقا نے فرمایا جڑا بندہ تیمارداری کرنے دے بعد اپنے کاروبار تے چلا جاندہ ہے، سارا دن مزدوری کردہ ہے، دکان تے بیٹھا ہویا، فیکٹری دے اندر ملازمت کردہ پہ ہے، اپنے آفس بیٹھا ہویا ہے،
اپنے کھیتاں چ کاروبار کردا پھردا ہے، اللہ 70,000 فرشتہ دے واسطے مقرر فرما دیندے نے کہ دن لیندے تک غروب آفتاب تک میرے اس بندے واسطے بخشش دیاں دعاواں کر دے رہو۔ شام نو آندا ہے کسی بیمار کول کہندا لا باسا طہور انشاءاللہ، اے جڑی تکلیف ہے تیرے گناہاں دا کفارہ بن جائے گی۔ ہے جی 2-4 جملے بولدا اودی دل جوئی دے تے بس چلا جاندہ ہے، کہندا میرے لئے کو حکم ہوئے دے داس، انہیں ایک جملے بول کے نا جا کے ستا ساری رات خراٹے بار کے سو رہے ہیں، اللہ 70,000 فرشتے مقرر کر دیندہ ہے۔ اے میرا بندہ میرے بیمار بندے نو پوچھ کے ستا ہے، فرشتے ہو دیں چڑھ دے تاکہ دے واسطے بخشش دیاں دعاواں کر دے رہو۔ اللہ ایسی آخرت دی فکر اینا لوگانو سی، اسی کہا دا جی اسی تے سن جاننے یا سنان جاننے ادھر ویکھو نا جنہاں نو آخرت دی فکر لگی ہوئی سی انہاں دی بات میں کر رہا نا۔ میرے نبی سونے تنا دے امام آمنہ دلال عرب دے در یتیم اپنے غریب بڑے جیسے آبی اپنے نوکر دے گھر دے اندر پردہ کروا کے پھر داخل ہوئے۔ سبحان اللہ، اے جے دین اسلام میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اللہ دے پیارے محبوب پیغمبر ویکھ دے نے، حضرت دیاں آنکھاں چویاں سو چل پیندے نے۔ آقا فرما دے نے او پیاریا کہ ہو جی حالت بنا رکھیے، اللہ دیا بندے آئے بیماری رب کو منگ کر کے تے نہیں لے لئی، کہندہ پیارے محبوب جی گل تے کو جے ایویں طرح دی جدوں میں جہنم دی آگ دا تذکرہ سنیا میں آکھا میں تے مارڑو جا بندہ غریبڑا جا کمزورڑا جا بندہ، میرے تو دنیا دی آگ نہیں سہی جاندی، جہنم دی آگ جڑی دنیا دی آگ نالوں کم از کم بخاری شریف دی حدیث دے مطابق 70 گنا زیادہ تیز ہوئے گی، میں وہ کیویں برداشت کرانگا۔ میں اللہ کو دعا کر بیٹھا اللہ دنیا تے جڑا عذاب دینا ہے دے لے، جہنم دی آگ دے عذاب کو لو محفوظ فرمائی۔ میرے نبی فرما دینے مٹھڑے پیارے سے آبی کون اللہ دے عذابانو سہنے دی طاقت رکھ دائے، اے دعا کیوں نہیں کر لی جڑی میں اکثر دعا کردہ رہنا۔ اللہ دے نبی فرما دینے میری جامع دعا ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الآخرت حسنتا وقنا عذاب النار۔ اللہ ساڑی دنیا میں چنگی بنا، آخرت بھی چنگی بنا، جہنم دی آگ دے عذاب کو لو محفوظ فرما۔ گلنا دور نکل دیاں جا رہی ہیں میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے صحابہ، اللہ اکبر، جنہ دیاں ساریاں زندگیاں بیان کی دیاں جان، فکر آخرت دے واضی بن دے چلے جان، مگر میں 2-3 مثالاں بھی نہیں نانا ایک مثال دے کے تھوڑی جی گل نو اگے ٹوراں، آخر تے گل لے آواں۔ فکر آخرت دا بات سننے والے ہو سب تو پہلے سیال کوٹیو ایسے بندے دا ذکر چھیڑیے جنہ دے بارے اندر پوری امت دا اجماع، پوری امت دا اکٹھے، افضل البشر بعد الانبیاء ابو بکر، یعنی انبیاء تو بعد سارے انسانہ میں چو افضل ترین انسان ابو بکر ہے۔ حضرت ابو بکر بستر میں رکھتے لیٹے ہوئے نے، صدیقہ کائنات سرحانے بیٹھیاں ہوئیاں، نالے تر روئی جاندیاں، نالے اشعار پڑھ دیاں نے، کہنی وَابْيَضُ يُسْتَسْقَى الْغَمَامُ بِوَجْهِهِ سِمَالُ الْيَتَامَى عِصْمَةٌ لِلْأَرَامِلِ۔ ایک ہو جا سونا چہرہ جنوے کیاں آسمانہ تو بدل وسن لگ پیندن۔ حضرت ابو بکر
دیاں اکھاں چوں آنسو ڈھلک پے فرماندے نے بیٹی میری تکلیف تو ناجائز فائدہ نہ اٹھاویں اے چہرہ جناب محمد رسول اللہ دا جنوں ویکھیا آسماناں تے بدل رحمتاں دی فوار برسان لگ جاندے نے رحمتاں دی برکھا وسن لگ جاندی ہے اے تے چہرہ سونے نبی دا بیٹی رو کیوں رہی ہیں کیا تیرے ابے نے اپنے دور اقتدار دے اندر اپنا گھر مال نال بھر لے آئے بیت المال اپنے مصرف اندر لے آندا ذاتی مصرف اندر لے آندا ہے یا بلڈنگاں بنائیاں مربے خرید کر لے جوڑاں جوڑ لیاں نانا بابا ایتے بات نہیں اور پھر بیٹا اس کر کے رو رہی ہے تیرے ابے نے اپنے دور حکومت اندر اپنا یتیمہ نال چنگا سلوک نہیں کیتا حق والیاں دے حق نہیں دلوائے نانا بابا ایتے بات نہیں ہے اور پھر دھیے تیرے رونے دی وجہ کی حضرت عائشہ عرض کر دیاں بابا میں روتے اس کر کے رہیاں آج خلیفۃ المسلمین جانا تو کوچ فرما رہے نے گھر اندر نائی نواں کفن موجود ہے نائی نویں کفن واسطے پیسے موجود نے میری تو آڑی زندگی اندازہ لگاؤ ماڑی جنی تکلیف آ جاوے تے اللہ دے گلے شروع ہو جاندے نے شکر تے ہے ہی نہیں کو مسجد مدرسے دی بات کر دے وے مراسی بن جاندے نے رونا شروع کر دیندے نے جی مارے گئے لٹے گئے اے قاری صاحب کام ہی کوئی نہیں صرف دعا ہی کر دے ہو تے انج کر دیا مراسی بنیا اگلے سال ایک اور فیکٹری لگ جاندی ہے انا للہ و انا الیہ راجعون اللہ کہندا ہے وَلَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ شکر کرو گے تے میں تو انو زیادہ دیاں گا تے نہ شکریاں تے کفر کرو گے تے میں سارا کچھ برباد کر دیاں گا پھر پتہ نہیں لگتا اس مراسی تے ڈوم بنے ہوئے نو رب دیاں نہ شکریاں کرن والے نو پتہ نہیں لگتا جدو بیگ گیر لگتا ہے جی پھر آنسو نہیں رک دے کہندا پتہ نہیں کر سا ہو کی گیا ہاں جی چنگا بھلا کاروبار سی پتہ نہیں اجاڑا کیویں پی گئی پتہ تینوں پتہ ہی نہیں اجے تک اجاڑا کیویں پی گئی تو اللہ دی ناشکری کردا رہیا ہیں گندیاں کماں تے ویاواں شادیاں تے کروڑاں لان والا تے لیکن مسجد دی گل کردے سن اودوں تے رونا شروع کر دیندا سے ہیں اللہ دی ناشکریاں شروع کر دیندا سے اللہ اکبر اللہ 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 جی حرام پاسے ہاں جی تے حرام کمائی ہوئی حرام پاسے ہی لگ دی کہ میرے دوست کہہ رہے سن قاری صاحب نیکی آلے پاسے حرام کمائی اللہ لواندہ ہی نہیں کسی جنہ مرضی زور مار لو پاویں لینڈ کرودنا کارج کھڑیاں ہون پاویں جناب پجارو تے پاویں جناب ہر قسم دیاں نعمتاں ہون نہیں دل کردا ہودا کیونکہ کمائی حرام ہے ہودا ایمان اندروں ختم ہو چکے ہے اس واسطے میرے پیارے ویر اللہ اکبر اللہ اللہ کتھے چلے گئے لوگ الغرض انج آخرت دی تیاری ہوندی ہے اللہ اکبر حضرت ابو بکر صدیق رضی اللہ کو تعالیٰ عنہ فرما دینے بیٹی یہ دل در رونے دی کیڑی بجائے اے دو دھلیاں ہویاں پرانیاں چادراں ان اندر مینوں دفنا دینا اگر کوئی نواں کپڑا میسر آوے کسے یتیم مسکین نو دے دینا کیوں جو موئے بندے نالوں جیوندا بندہ زیادہ ضرورت مند ہوندا ہے اللہ اکبر اللہ جی میرے پیارے ویر ادھر ویکھنا ذرا غور تے کر لینا میرے پیارے نبی دے صحابی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے دے اندر صحابہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی خدمت اندر حاضر ہو کے عرض کیتا کر دے سن پیارے ابو بکر جی عمر نو خلیفہ نامزد نہ فرما کے جانا عمر جلالی طبیعت دا بندہ ساڑھے واسطے مسائل کھڑے ہو جان گے حضرت ابو بکر فرما دے سن جدو عمر تے بارے خلافت پڑ جائے گا عمر دیاں سختیاں نرمیاں اندر بدل جان گیاں ہویا بھی نہیں ہے علامہ شبلی نعمانی نے اپنی الفاروق اندر لکھے آئے حضرت عمر اپنے خلافت دے ایام دے اندر دمشق دے دورے تے گئے مہینہ بھر کھلیاں کچہریاں لگان دے رہے واپسی ایویں جناب جنگلی علاقے سفر تے جا رہے نے
نے مدینے وال جا رہے نے ایک خیمہ نظر آیا حضرت عمر اپنی سواری تو نیچے اترے ایویں جناب جا کے حضرت عمر اجازت لے کے خیمے دے اندر داخل ہوئے ویکھیا تے اکھاں تو نبی نے ایک بڑھڑی ماں بیٹھی ہوئی ہے حضرت عمر فرماتے نے اماں عمر دا امیر المومنین عمر دا تا پتہ ہوئے تے دس ماں کہندی ہے میں زیادہ تے نہیں جان دی ان دنوں امیر المومنین دمشق دے دورے تے تشریف لے آئے ہوئے سن کھلیاں کچہریاں لگاندے رہنے لوگاں دیاں شکایات سندے رہنے انہاں دا ازالہ کردے رہنے آج کل کدھر مدینے وال سفر تے جا رہے ہیں ایک غیب تے صرف کہ دے کولے بول ذرا عالم الغیب کون ہے اللہ جڑا کلا ہے یہ اسمائی نو پتہ نہیں غیب نہیں جان دی کہ یہ ہوئی امیر المومنین نے جڑے میری جھونپڑی اندر آئے بیٹھے نہیں پتا تے مگر انہاں دی رپورٹ ویکھو یار سی آئی ڈی کتنی مضبوط ہے نہ کوئی موبائل سسٹم ہے نہ کوئی ریڈیو ٹیلی ویژن دا دور ہے کیوں جی لیکن اپنے امیر نال تعلق کتنا مضبوط ہے اکھاں تو نبینی ایک جنگلاں چ خیمے چ بیٹھی ہوئی انہوں بھی پتا ہے امیر المومنین کی کردے پھر دینے کتھے پھر رہے اللہ اللہ تے نال ہی کہندی مگر اللہ غارت کرے عمر نو عمر دا پوچھن والیا اللہ غارت کرے عمر نو بھکھاں نال تڑپنیاں ایک دانا غلے دا میرے تک نہیں گھلایا امیر المومنین حضرت عمر کامب گئے تے پکیاں جاؤ کے کہندے نے اماں امیر المومنین تک اپنی بھوک دی اطلاع پہنچائیے خبر دیتی ہے تے ماں کہندی ہے جیڑا خلیفہ میری بھوک دی خبر نہیں رکھ سکدا انہوں خلافت تو دست بردار ہو جانا چاہیے اللہ اللہ اکبر حضرت عمر رضی اللہ تعالیٰ انہیں جلدی نال بوڑی ماں دے سامنے ہاتھ جوڑ کے کھڑے ہو جاندے نے کہندے اماں میں تیرا مجرم عمراں اللہ واسطے معاف کر دیوی اماں ویکھ میرے ہتھاں وال ہتھاں نو ہاتھ لا کے تے ویکھ اے نبی نی تے بڑھڑی ماں اے تیرا مجرم میں تے عمراں اللہ واسطے معافیاں چاہنا اماں جی وعدہ تیرے نال کدی وعدہ خلافی نہیں ہوئے گی سال بعد اندر ختم ہویا کرے گا پورے سال دا راشن ماں دے گھر 2-3 مہینے پہلے گلا دیتا کرانگا ماں جی کدی شکایت دا موقع نہیں آن دیاں گا ماں جے خاموش ہے حضرت عمر جلدی نال ایویں جلدی نہ لگے ہو کہ بوڑھی ماں دے قدم پکڑ لیندے رو کے کہندے اماں اللہ دی عدالت اندر تیرے اس مجرم کو لو تیرے سوال دا جواب نہیں دیتا جانا اماں جی معاف کریں گی تے جاواں گا ورنہ ایتھے تیرے پیرانوں پکڑے ہوئے زندگی دے ساہ پورے کر لواں گا ماں دے دل تے نرمی پیدا ہوئی اکھاں چوں آنسو چل پے ماں کہندی ہے جاؤ تانوں معاف کر چھوڑے آئے نالی کہندی ہاں اے جے بندے نو امیر المومنین ہونا چاہیے دائے اللہ اکبر اللہ حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ ایویں جناب اللہ اکبر قبر تے کھڑے ہوندے نے تے آنسو رکن دا نا نہیں ہو لیندے ایک بندہ کہندا امیر عثمان جی پلسرات دے بھی تذکرے ہوندے نے جان کندن دیاں سختیاں بھی بیان کیتیاں جاندیاں قیامت دیاں ہولناکیاں بھی بیان کیتیاں جاندیاں نے جہنم دے اندوہناک مناظر بیان کیتے جاندے نے قبر دے عذاباں دا تذکرہ ہوندا ہے او تو نہیں ہو روندے جتنا ڈائریکٹ قبر تے جا کے کھڑے ہو کے آنسو بہاندے رہ جاندے ہو جتنا قبر نو یاد کر کے روندے رہ جاندے ہو حضرت عثمان فرما دے سن میں اللہ دے نبی کولوں آپ سنے آئے قبر آخرت دیاں منزلاں وچوں سب تو پہلی منزل قبر ہے یہ بندہ پہلی چیک پوسٹ تے پکڑ لے آ گیا اگلیاں منزلیں تے اور زیادہ اوکھیاں ہو جان گیاں ایویں تے نہیں بابا لکھوی رحمت اللہ لکھے ہے قبر کہندی ہے او تو باڑ لیاویں دیوا تے میں وچ سخت انیرا میں وچ
فرش فراش نہ کوئی تے فرش بناوی میرا زمین تے اکڑ کے نہ چلیا کر قبر کہندیے میرے اندر آئیں گا میں تیریاں پسلیاں توڑ کر کے رکھ دیاں گی مولانا لکھ دینے پھر گھٹے قبر شکنجا دے وے ہڈیاں بن مروڑے پسلیاں بن چور کرے اور منہ سر گردن توڑے سیدہ فاطمہ فرما دیا نے علی جی مزدوری تو واپس آندے تھوڑی دیر نماز تو بعد اپنے بسترے تے آرام کر دے پھر اپنے آپ نو مسلے دے سپرد کر دیں دے ساری رات انج رو رو کر کے گزار دے جویں بچہ بلک بلک کر کے رو رہا ہوندا ہے فاطمہ تو یاد آیا عمر بن عبدالعزیز دی بیوی دا نام ہی فاطمہ سی نا کہندیاں نے بڑے لوگ حجاں کرن والے عمرے کرن والے ویکھے بڑے لوگ نمازاں پڑھنے والے صدقے خیراتاں کرنے والے ویکھے بڑے لوگ تہجد گزار بھی ویکھے مگر عمر بن عبدالعزیز نالوں زیادہ اللہ دے ڈر کو رون والا بندہ نہیں ویکھیا اتنا زیادہ روندے ساری رات گزار دیندے جی دنیا تو گئے عمر بن عبدالعزیز انہاں نو آخرت دی فکر سی فکر آخرت دا آواز سننے والے ہو عمر بن عبدالعزیز دنیا تو جدو تشریف لے گئے عرب و عجم دے حکمران انہاں دے دور اندری شیر تے بکری نے کو گھاٹ تو پانی پیتا اللہ ایڈا امن والا دور ایڈے انصاف پسند ان تے نام انصاف رکھ لیندے نے سارے جہان دیاں نانصافیاں انہاں چاہ جاندیاں نے میرے ویر اللہ اکبر اللہ توجہ تے فرما دے چلے جانا نا عمر بن عبدالعزیز دنیا تو گئے اتنے عادل مزاج منصف مزاج حکمران کہ صرف اور صرف 18 دینار وراثت چھوڑی ترکا 18 دینار تے 5 انہاں دی قبر تے خرچ ہو گئے 4 دینار انہاں دے کفن تے خرچ ہو گئے باقی کنے بچے باقی 9 دینار بچے اور انہاں دی اولاد سی نا جڑی نرینا اولاد پتر عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دے 12 بیٹے سن بعض روایات اندر 11 بھی لکھے ہے اللہ اکبر اللہ ایک بیٹے نو عمر بن عبدالعزیز اتنے بڑے حکمران عرب و عجم دے حکمران سن تھاک بیٹھی ہوئی انہاں دی لیکن انہاں دی اولاد نو انہاں دے بیٹیاں چوں عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دی وفات دے بعد ایک درم بھی ایک دینار بھی پورا وراثت وچ نہیں ملیا وراثت وچ نہیں آیا تے لیکن لوگوں میں گل چل دیاں دساں کہ پہلے جڑے امی حکمران سننا انہاں نے اپنی اولاداں واسطے کروڑ درم تے دینار چھڑے کروڑاں دی دولت ارباں درماں دیناراں دی دولت چھڑ کے گئے تے انہاں واسطے ایک پورا دینار بھی نہیں آیا تے لیکن اللہ نے ایسیاں رحمتاں تربیت کیتی سی انہاں لوگاں دی اللہ دے رستے چ خرچ کرن والے سن اللہ انہاں دا رزق وداندا گیا ایک وقت آیا عمر بن عبدالعزیز دے بچیاں نو دنیا والیاں نے ویکھیا کہ ایک دن وچ لاکھ دینار اللہ دے رستے چ خرچ کرن والے بن گئے ایک دن وچ تے ادھروں جڑے پہلے حکمران سن جڑے کروڑاں تے ارباں درماں دیناراں دی دولت چھڈ کے گئے اپنی اولاداں واسطے انہاں دیاں اولاداں نو دنیا نے بازاراں وچ منگدیاں تے پندیاں ویکھے ایک منگدے ویکھے لوگ اللہ اکبر اللہ سونیا ادھر ویکھتے صحیح نہ ذرا توجہ تے فرما میری گل آخر تے آ گئی ادھر ویکھنا میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بیماری دی حالت اندر میرے نبی نو زیادہ بیماری ایویں جناب گھیر دی جا رہی ہے بیماری زیادہ گندی جا رہی ہے تکلیف بدتی جا رہی ہے میرے نبی دی زندگی دی آخری بیماری ہے میرے نبی سونے دا اللہ اکبر اتنا زیادہ بخار تیز ہویا ہے ودہ ہی جا رہا ہے میرے نبی دیاں باریاں ایویں جناب بیویاں دے گھر تقسیم ہوندیاں سن اج حضرت
عائشہ دے گھر، کل نو حضرت حفصہ دے گھر، اگلے دن حضرت اما جان زینب دے گھر، اگلے دن ماریا دے گھر، میمونہ دے گھر میرے نبی دیاں بیویاں دیاں باریاں تبدیل ہو رہی نے۔ آج میرے نبی دی باری، اما جان ام المومنین حضرت میمونہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے اندر میرے نبی دی تکلیف بدی ہوئی ہے۔ اللہ دے نبی نے اپنی ساریاں بیویاں نو کٹھیاں فرمایا، اللہ دے نبی دی تکلیف بننے ویکھ کے حضرت دیاں بیویاں تے پہلے ہی رو رہیاں نے۔ میرے نبی فرماندے نے میری او بیویو جے مینوں اجازت دیو تے میں اپنی زندگی دے بیماری والے ایام عائشہ دے حجرے اندر گزار لواں۔ میرے نبی دیاں بیویاں نے روندیاں روندیاں خوشی نال اجازت فرمائی ہے۔ میرے نبی نے حضرت فضل بن عباس نو بلایا، حضرت علی نو بلایا۔ میرے نبی دا ایک ہاتھ فضل بن عباس دے کندیاں ہوتے، دوسرا ہاتھ حضرت علی دے کندیاں ہوتے۔ میرے نبی دے قدم زمین تے نشان بنا دیاں جا رہے نے، لکیراں بن دیاں جا رہی نے۔ میرے نبی سونے اپنے جسم دا وزن جو نہیں اٹھا سکتے، ادھروں جناب میرے نبی نو مسجد دے سین چو گزار کے شفٹ کیتا جا رہا ہے امی عائشہ دے حجرے وال۔ میرے نبی دے صحابہ مسجد بھری ہوئی، ہر ایک دیاں آنکھاں چوں آنسو نے، بعض صحابہ دیاں سسکیاں دیاں بازاں بلند ہون لگ گئیاں، ڈسکیاں دیاں آوازاں آن لگ گئیاں۔ میرے نبی نے اشارہ فرمایا فضل ٹھہر جا، علی تو بھی ٹھہر جا۔ میرے نبی میں کھڑے ہو کے آپ صحابہ وال متوجہ ہوئے، اتنی پیاری بار ویکھ کے خوشی چلا دے نبی دیاں آنکھاں چوں آنسو آ گئے۔ خوش ہو کے میرے نبی خوشی نہ رو کے فرما دینے، آپ فرما دینے صحابیو انج تے تساں سارے میرے نال بڑے احسان فرمائے، مگر میں ساریاں دے احسانات دے بدلے چکاندا رہا چکا چکیا۔ ابو بکر اوے جدے احسانات دے بدلے میں محمد دنیا تے نہیں چکا سکیا، آخرت اندر باقی نے اللہ کو بدلے لے کے دیاں گا۔ حضرت ابو بکر بھی اوسن سیال کوٹی او گل زین اندر آئیے کردے چلے جائیے، جڑے کہندے سن اللہ میری زندگی دیاں 3 خواہشات سن، ایک تے اللہ سونیاں میری خواہش ہے مینوں تو بیٹی عطا فرمائے، او دا نام میں عائشہ رکھاں، جدو بالغ ہو جائے تے محمد دی بیوی بنا دیاں۔ اللہ نے اے بھی قبول اے بھی پوری فرمائی۔ دوسری خواہش سی اللہ نظرہ صدیق دیاں ہوون، چہرہ مصطفیٰ دا ہوئے تے صدیق ویکھدا ہی نہ رجے، یہ بھی اللہ نے پوری فرمائی۔ غار ثور وچ یہ گل سنی ہوئی تسی میں تے ٹچ دے رہا، فرمایا ویکھی جا صدیق سکہ لال ہے جی۔ تیسری خواہش سی اللہ دولت میری ہوئے، اشارہ مصطفیٰ دا ہوئے، سارے دا سارا دھن اللہ دے دین واسطے لٹا دیاں۔ ہن وقت آ گیا ہے، یہ بھی اللہ نے پوری فرمائی۔ غزوہ تبوک واسطے میرے نبی نے چندے دا اعلان فرمایا۔ ہن چندے دی بات ہندی جاوے نا تے کئی بندے دل چ نہ کچھ ہون لگ جاندا ہے، ایمان کمزور ہے نا، کمزور ایمان دل چ کچھ نہ کچھ کھوج لان لگ جاندا ہے، شاید مولوی صاحب چندہ منگن گے، ہن چندے دی گل نہیں، رب کعبہ دی قسم ہے یہ ہو جا کدی سوچنا بھی نہیں، بالکل نہیں تانوں کچھ کہندے، لیکن اسی انہاں لوگاں دی گل تے دس سکنے ہاں نا۔ ادھر ویکھنا ذرا، میں کہنا جی میرے نبی نے چندے دا اعلان ہی فرمایا ہے، صحابہ می وانگوں ور پے، کوئی پنیر لے آ رہا ہے، کوئی ستو لے آ رہا ہے، کوئی درم و دینار لے آ رہا ہے، ایڈا بڑا ڈھیر لگ گیا۔ حضرت عمر آئے گھر دی دولت 2 حصیاں دے اندر کر کے ادھی جناب دیاں قدمہ دے اندر، آقا فرما دے عمر کی لے کے آئے ہو؟ کہنے اللہ دے نبی جی ادھی دولت جناب دیاں قدمہ چ ڈھیری کر چھڑیے، نال سیل بنا کے آیا، آج مقابلہ ہوئے گا، کسے نو نیکی وچ پہلا نمبر لجانی نہیں دینا۔ اتنی گل میرے نبی نے سنی، اللہ دے نبی نے فرمایا
ابو بکر, کتھے میرے ابو بکر جن نے کدی کسے نو نیکی وچ پہلا نمبر لجان ہی نہیں دیتا. حضرت ابو بکر آگے فرمایا کی لے کے آئے ہو؟ کہندے نے اللہ دے نبی جی ساری دی ساری دولت بونج کے جناب دیاں قدماں چ ڈھیری کر دیتی ہے. حتیٰ کہ رات دے دھیرے دے اندر صدیق اکبر ہاتھ مار دے پھر دے نے دیواراں نال. بیٹی اسماء بنت ابی بکر پوچھ دیاں نے بابا کی لب دے پھر دے ہو؟ کہن لگے فرمان لگے بیٹی تے سوئی ٹنگی سی, سوئی لٹکائی سی, اگر وہ مل جائے تے وہ بھی چندے چ پیش کر دیاں کسے مجاہد دے کپڑا سین دے کم آ جائے گی. اللہ اللہ, سوئی بھی نہیں رہن دیتی صدیق. پھر گھر کی چھڑ کے آئے ہو؟ صدیق کہندے نے اللہ تے اللہ دے رسول دی محبت. سبحان اللہ. جی جی اے سن جنہاں دی فکر آخرت لگی ہوئی, آخرت دی فکر جنہاں نو دامنگیر سی. اللہ اکبر, اللہ اللہ اللہ. میرے نبی ترغیب دلاندے رہے, ایویں جناب ایویں صحابہ چندہ پیش کر دے رہے. زور دی نماز تو بعد میرے نبی نے اعلان فرمایا عصر دی نماز بھی مسجد نبوی وچ ہی ہو گئی. اے دے بعد دن غروب ہون تے آیا ہے, گھنٹہ باقی ہے, پون گھنٹہ باقی ہے. حضرت عثمان غنی کھڑے ہوئے, کہندے نے اللہ دے نبی جی 100 اونٹ جدی اندر ڈاچیاں بھی موجود نے, دانیاں دے لدے ہوئے, سنے سامان سنے پالان چندے اندر جمع فرما لو. میرے نبی نے جمع فرمائی ہے قطار, 100 اونٹاں دی قطار جمع فرمائی. نالی جبریل آ گئے, کہندے نے سونے آنکھو عثمان فی الجنہ. میرے نبی ترغیب دلاندے رہے, حضرت عثمان اونٹاں دیاں قطاراں پیش کر دے رہے. ابن خلدون دے حوالے نال قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ اپنی شہرہ آفاق کتاب سیرت النبی دی رحمت للعالمین اندر لکھ دینے کہ 900 اونٹاں دی 9 قطاراں سیدنا عثمان نے دانیاں دل لدے ہوئے سنے پالان تے سامان چندے اندر جمع فرمائیاں. 9 ویری جبریل آئے بھی گئے بھی, جبریل آ رہے نے جا رہے نے, آسماناں تو جنتیاں بشارتاں لے آ رہے نے. میرے نبی حضرت عثمان نو سنا رہے نے. حضرت عثمان دے بعد 100 یا 100 تو کم گھوڑے پیش فرمائے. پھر میرے نبی فرمایا عثمان جنتی ہے, یعنی 10 مرتبہ ایک کو جگہ تے کھڑے کھڑو تے اللہ دے نبی نے عثمان نو جنت دی بشارت سنائی ہے. یعنی جبریل 10 مرتبہ آئے بھی گئے بھی, آ رہے نے جان. 10 مرتبہ جنت دی بشارت وصول کرنے دے بعد ایویں جناب اپنے گھر وال دوڑ پیندے نے. نوکراں چاکراں ملازماں نو جتھے تک بزنس پھیلیا ہویا SMS عام کر دیتا ہے, پھیلا دیتا ہے, جلدی نال نقدی اکٹھی کرو. 1000 درم و دینار بنے جنہ دے اندر سونے دے دلائی دینار بھی موجود نے. حضرت عثمان جھولی چ پا کے لا تشریف لے آ رہے نے. ادھروں پیارے نبی نے ویکھیا انج لگدا جویں عثمان چندہ لے کے آ رہے ہیں. نبوت نے جھولی پھیلا لئی, حضرت عثمان جھولی اندر اونڈیل دیتی. میرے نبی اللہ درما دیناراں نو الٹ پلٹ فرمائی جا رہے نے, ایویں نالے اچھال دے پینے خوشی نال. حضرت آسمان اپنے نظراں اٹھا گئے. میرے نبی دیاں خوشی چ اکھاں چوں آنسو ڈھلک آئے. جانتے ہو نا سیدہ عائشہ فرماندیاں نے جدوں میرے ابے نو ہجرت دے سفر واسطے رفیق سفر دی اجازت ملی ہے, میرے ابا جی خوشی چ رو پے. امی فرماندیاں نے زندگی اندر پہلی مرتبہ مینوں پتہ چلیا کہ بندہ خوشی چ وی رو پیندا ہے. امی فرم پہلی باری پتہ لگیا. جی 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 میرے نبی خوشی نال آنسو بارن نالے آسمان اپنے ویکھی جا رہے نے. نالے آپ فرماؤ نے اللہم مرضا بی عثمان, اللہ ویکھی آئی میرا عثمان کیڈا چنگائی, اللہ عثمان نال راضی ہو جا. اتنے تائیں جبریل دے پران دی پر پراٹ سنائی دیتی. حضرت جبریل آکے کہندے سونے ہو اللہ نے فرمایا ہے, اللہ کہندے نے ہر بندے دا حساب ہوئے گا, عثمان تو اللہ حساب نہیں لے گا.
اللہ اللہ اکبر اللہ ایسن جنہ نے آخرت دی فکر اللہ اکبر فکر آخرت دے بعد سنے آخرت دی فکر پیدا کی تھی نا میں عرض کر رہا تھا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم بیماری دی حالت اندر حضرت عائشہ دے حجرے دے اندر امی عائشہ فرما دیا نے امام بخاری نے اپنی صحیح اندر روایت نقل فرمائی ہے کہ دیا نے مات النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی وفی یومی ورأسہ بین سحری و نحری میرے پاک پیغمبر میری واری والے دن میرے حجرے دے اندر اپنے رب کول جانے دی تیاری فرما رہے نے میرے نبی دا سار میرے کلیجے نال لگیا ہویا سی امی فرما دیا نے رات ادھی رات تو ڈل گئی ہے میرے نبی دی تکلیف ود گئی ہے امی فرما دیا نے میں پورے گھر اندر نظر ماری گھر اندر نہ ہی چراغ موجود ہے نہ ہی چراغ بالن واسطے تیل ہی موجود ہے پڑوسن نو آواز دے کے کہہ دیا نہیں بہنے میں نو تھوڑا جنہ تیل ہی ادھارا دے دے میں جاندی واری دیا جلا کے رج رج کے اپنے محبوب دا دیدار تے کر لواں میں طرح رات گزاری سویر کوئی حسن و حسین موجود نے سیدہ فاطمہ موجود نے میرے نبی دیاں بیویاں دعائیں کر رہی نے حضرت عائشہ فرما دیاں میں اپنے پیارے محبوب نو کونیاں نال تامیاں ہویا آسمان اپنے ہاتھ بلند کر دیا نے یعنی عزی بالبأس رب الناس واشفی انت الشافی لا شفاء الا شفاء کا شفاء لا یغادر سقما رب جہانا دیا لوگاں نو شفا دے دینا ہے اللہ میرے محمد نو شفا تھا فرما چھڑ اتنے تائیں میرے نبی دے ہاتھ صدیقہ کائنات دے ہاتھاں میں چاہ گئے آپ فرماؤ دینے عائشہ دعا دی بس کر دے دعا دے ویلے لنگ گئے لے اور میری نبض حکیمہ دے حکیم نے پھڑ لئیے دنیا کولوں جی بھر گیا ہے اللہ کو لے جانے تے جی کر دائے اللہ نو ملاقات کرنے واسطے دل کر دائے اللہم الرفیق الاعلی بل الرفیق الاعلی اعلی دوست نو ملنا چاہنا ہے اسے تے منظر نو میرے استاداں خطیب ایشیا و یورپ بیان کیتا ہے نا فرماندے نے 12 ربیع دی صبح نور اجالا سی پڑھ دے محمد پیارے اللہم بالرفیق الاعلی سی 12 ربیع دی صبح عائشہ نے ہاتھ چکے منگ دی دعاواں اللہ میرے محمد تائیں دے دے شفاواں او لوگو دنیا یاد کرے گی خطیب ایشیا نو ہاں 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 کئی بندے اجے بھی ٹوچ رہندے نے بیچارے پوچھ دے نے اللہ تے کئی بندے ہون بھی قاری صاحب نو اتنا پروٹوکول دیندے نے اتنا جناب اپنے جلسیاں چ بلاندے نے کئی بندے میرے تو پوچھ دے نے جی قاری صاحب تقریراں کر دے پھر دے نے اجے ٹھیک نے اجے ہے نے مطلب انتظار چ نے اللہ واہ جی واہ اور سونےو نہ واسطے دعاواں کریا کرو اے ہو جا بندہ نہیں ملے گا جلدی نال قاری عبدالحفیظ صاحب فیصلہ آبادی ماما روز روز نہیں جم دیاں صدیاں بعد قاری عبدالحفیظ پیدا ہوندے نے اللہ اکبر دنیا ترسے گی جی میرے سونے ویر اللہ اکبر اللہ اللہ میں عرض کر رہا سا استادان دی بات نو دہرا رہا کہ استاد جی فرما دے نے کہ 12 ربیع دی صبح نور اجالا سی پڑھ دے محمد پیارے اللہم بالرفیق الاعلی سی 12 ربیع دی صبح عائشہ نے ہاتھ چکے منگ دی دعاواں اللہ میرے محمد تائیں دے دے شفاواں
حکم میرے اللہ دا پورا ہون والا سی 12 ربی دی صبح جی ہتھاں وچ ہتھ آ گئے نور الہدا دے نور الہدا نور ہدایت کون نے حضرت محمد ہدایت دی روشنی ہدایت دا نور ہتھاں وچ ہتھ آ گئے نور الہدا دے بس کر دعا دی ایشا وقت آ گئے قضا دے حکم میرے اللہ دا ٹلنے نہ والا سی 12 ربی دی صبح ماں فاطمہ آئی ویندی ابا پیارا واقعو بابی کے ڈا دکھ ہے بھارا آ گیا نیڑے نیڑے اجل پیالا سی 12 ربی دی صبح کہندا بلال سہنیاں میں مر جامدا تو ہڈ جدائی والا صدمہ نہ پامدا زندہ ہمیش کاری رب تعالی 12 ربی دی صبح نور اجالا سی پڑھ دے محمد پیارے اللہم الرفیق الاعلی بل الرفیق الاعلی اعلی دوست نو ملنا چاہنا دی ملاقات واسطے بیتاباں اتنے تائیں سیدہ فاطمہ عرض کر دیاں بابا بار بار کوئی بوا کھٹ کھٹاندا ہے جا کر کے وینیاں تے نظر کوئی نہیں آندا فرمایا بیٹی اوے جڑا کدے خالی نہیں جایا کردا براواں دیاں باواں بن جاندا ہے بچے یتیم کر جاندا ہے والدین دیاں گودیاں وچوں سونے سونے پھل کھولے جاندا ہے بیٹی تیرے ابے نوں لون واسطے آئے مگر اندر ادوں آئے گا جدو تیرا ابا محمد ہونے دی اجازت دے گا اللہ اے میں لوگ بھائی بھائی بڑے برابر کے الزام ایک دوسرے تے لاندے رہندے نے سنو لوگو میرے نبی دا دنیا تے تشریف لے آنا بھی بے مثال حضرت دا دنیا تو تشریف لے جانا بھی بے مثال کون جدی اجازت نال ملک الموت اندر آندا ہے جی اے جے سارے جگ دے بڑے بھرا مل جان سارے جگ دے اولیاء اللہ مل جان سارے جگ دے عظمتہ والے مائی باپ مل جان سارے دے سارے انبیاء مل جان سارا جگ رل کے بھی سونے آقا جناب محمد ورگا نہیں ہو سکتا اے جے میرے نبی جی اتنے تائیں جبریل آ گئے آکے فرماتے ہیں سونیا اللہ نے کھلے اللہ فرماتے ہیں میرے محبوب کو پوچھو اگر دنیا تے رہنا چاہندے نے تے صدا رہ روان تے ملک الموت نو آکھو واپس چلے آوے میرا محبوب دنیا تے رہنا چاہندے نے اللہ اکبر جے میرے کول آنا پسند کر دینے پھر ملک الموت باہر انتظار کر رہے ہیں انہوں اندر ہون دی اجازت فرما دیو میرے نبی تے پہلے ہی اللہ دی ملاقات واسطے بےتاب سن میرے نبی کہندے نے دنیا کولوں جی بھر گیا ہے میں تے اپنے سونے دوست نو اپنے اللہ نو ملاقات واسطے اللہ کول جانا چاہنا میرے نبی نے اجازت فرمائی ہے ایویں ہاتھ اگے ودا چلا گیا ملک الموت اندر آئے میرے نبی نے ہاتھ ودایا جویں کسے نال مصافحہ کریدا ہے حضرت دات اوڑے کھوڑے ایویں اوتا گندا چلا گیا میرے نبی غلاماں لونڈیاں دے حقوق بیان فرما رہے نے میاں بیوی دے حقوق بیان فرمائے اولاد والدین دے استاداں شاگرداں خطیباں تے سامعین دے جو جناب اخلاق آداب سکھائے نے میرے نبی اپنیاں نصیحتاں جاری اور ساری فرمائے ہوئے میرے نبی دا ہاتھوں ہوڑے کھوڑے تھلے ہونا شروع ہویا اللہ دے نبی دی روح پرواز ہونا شروع ہوئی ہے دم رخصت ہونے شروع ہوئے حضرت نے ساری گلنا مکا کے آخری ضروری بات گئی آپ فرماتے ہیں الصلاة نماز نماز لوگوں نماز دا فکر کرے آجے
میرے نبی دا تھلے آ گیا. امی فرما دیا میں سمجھ گئی میرے نبی جاننا تو کچھ فرما گئے رے انا للہ و انا الیہ راجعون. میرے پیارے نبی دی زوجہ محترمہ میری تیری امی سیدہ عائشہ رو رو کر کے اکھاں سامن بادوں دیاں چڑیاں ہی بنا لیاں نے. میں روندیاں نے تے بار بار چہرے نو چم دیاں چادر نال ٹھک چھڑے آئے. حضرت ابو بکر صدیق جلدی نال گھوڑا دوڑا کے واپس آ رہے نے. کم گئے ہوئے پتا سی نہ پیارے نبی دی طبیعت بڑی ناسادے. رستے اندر ایک بکریاں چارن والا چھیڑو میں ڈگ ڈگ جاندہ ہے. حضرت ابو بکر فرما دینے بیٹا تینوں کی ہویا؟ کہندہ تایا جی تسی نہیں جان دے جناب رسول اللہ سانو یتیم کر گئے نے. اللہ دے نبی تاغے مبارکت دے گئے نے. حضرت ابو بکر صدیق گھوڑے نو دوڑایا جلدی نال اجرہ صدیقہ دے اندر پہنچے. جا کے جلدی نال چہرے تو پلہ ہٹایا چہرے نو چمن لگ جاندے نے. چہرے نو چمی جا رہے نے نال روئی جا رہے نے. بار بار آپ دے چہرے تے صدیق دے آنسو ڈگ دے پہنے ایویں آنسو آنو ایویں صاف کر دے پہنے کپڑے نال تے نال کہندے اللہ دے نبی جی اللہ نے تو آڑی زندگی کیڑی پاکیزہ بنائی سی. اللہ نے موت بھی کیڑی سونی تے پاکیزہ بنائی ہے. رب دی سو آج دے بعد اللہ تو آڑے تے دو موتاں کدی بھی وارد نہیں کرنگے جو ہونی سو ہو چکی. کلو نفس ذائقۃ الموت کلو من علیہا فان ویبقى وجه ربك ذو الجلال والاکرام. اللہ اکبر. رج رج کے چہرے نو چمیا تے چادر نال ٹھک چھڑے آئے. مسجد دا معائنہ کر دیں اوتے کچھ اور ہی نظارہ ہے. صحابہ اندر کوہرام ہی مچیا گیا ہے. حضرت عمر تلوار میان چننگی کر کے صفاں دے درمیان ایویں دوڑے پھر دینے نال تلوار لہران دے پھر رہنے نال اعلان کر دے پھر دینے کوئی بندہ ایگو جا لفظ بولے حضرت فوت ہو گئے موتی گردن اڑا دیاں گا. حضرت ابو بکر فرما دینے اجلس یا عمر. عمر بیٹھ جا کمڑا تے نہیں ہو گئے. حضرت عمر نہ بیٹھے الرحیق المختوم والے مولانا صفی الرحمن مبارک پوری بھی لکھ دینے اپنی شورہ آفاق سیرت النبی دی اول نام یافتہ کتاب الرحیق المختوم اندر لکھ دینے کہ حضرت عمر دے ہوش و حواسی گمنے. حضرت عمر نہ بیٹھے. حضرت ابو بکر خطبہ شروع فرمایا لوگ عمر بنو ہٹے. حضرت ابو بکر انہیں متوجہ ہوئے. امام بخاری نے اپنی صحیح اندر خطبہ نقل فرمایا. صدیق پڑھ دینے من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت. جڑا بندہ اللہ دی عبادت کردا سی او دا رب حی قیوم ابدا ہمیشہ ہمیں زندہ او دی سدا عبادت کرے. جڑا بندہ محمد صلی اللہ علیہ وسلم دی عبادت کردا سی او یقین جان لوے فإن محمدا قد مات. اللہ دے نبی دنیا تو تشریف لے گئے جے نال ہی قرآن پڑھ دینے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِن قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ. ان سے آبانو گل سمجھ آئیے ایک دوسرے نال گلکڑیاں پاپا مل دینے نالے آیت پڑھ دینے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ. اللہ دے نبی واقعی دنیا تو چلے گئے نے. ہر صحابی ایک دوسرے نال گلکڑیاں پاپا مل دائے نالے روندے پہلے نالے کہندے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ
قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم. میرے نبی دے صحابی ابو بکر کنٹرول کر رہے نے معاملے نو. ایک بندہ دوروں شور مچاندا آ رہا ہے, اچیاں اچیاں بازاں دیندا آ رہا ہے, این ابو بکر, کتے ابو بکر. حضرت ابو بکر نے سنیا, فرماندے نے کیوں شور مچاندا آ رہا ہے؟ کہندے نے پیارے ابو بکر جی حالات کنٹرول فرما لو, بلال تے کمڑا ہویا جاندا ہے, جنگلا بلے منہ کیتا تے دوڑے ہی جا رہے ہیں. حضرت ابو بکر دوڑے, بلال نو آبادی چو نکل دے نو پکڑ لیا. کہندے نے یا بلال انت آقانا انت مولانا. بلال تو ہی ساڈا سردار ہے. اگے جناب رسول اللہ داغے مفارقت دے گئے نے, نبی دیا بانگیا ہن سانو کلیاں چھڈ کر کے نہ جاویں, ایڈا ظلم ساڈے نال نہ کماویں. حضرت بلال عرض کردے نے ابو بکر جی امیہ دی غلامی چو مل خرید کے اپنا نوکر تے غلام رکھ لیا سی, یا اللہ دی رضا واسطے آزاد کروا چھوڑیا سی. ایتھے حضرت ابو بکر دیاں مٹھائیں نکل گئیاں. کہندے جنت دولے بلال کون تینو اپنا نوکر سمجھدا ہے, تو آزاد آزاد. حضرت بلال ہن ہاتھ جوڑ کے کھڑے ہو جاندے نے, کہندے نے پیارے ابو بکر جی ہن ناراض نہ ہونا, آزاد بندے اپنی مرضیاں دے مالک ہویا کر دیں, میرے تے نہیں ہو رہنا. اے مدینے دیاں گلیاں آقا تو بغیر سنجیاں نظر آندیاں نے, مینوں وڈ کھاندیاں نے, ایتھے میرا زندہ رہنا مشکل ہو جائے گا. آقا نظر نہیں آندے تے میں زندہ نہیں رہ سکتا. مدینے دیاں گلیاں چ میں ہر ویلے پاگل ہو جاں گا رو رو کر کے. کہندے نے میرا راہ چھڑ دیو. دنیا جاندی ہے پیارے بلال نے اپنا مسکن کوفے نو بنایا. مدتاں گزریاں ایک سنت رہندی چلی آ رہی سی. حضرت بلال خیال کر دینے مدینہ میں اپنی جگہ تے قائم ہے, اور جناب حسن و حسین تے بھی انہاں دی وفات دی خبر بھی نہیں آئی, وہ بھی زندہ سلامت ہون گے. بلال تیرے بھی ساہ چل دے پینے, ساہ جا رہے نے. چلو مدینے چی وہ سنت زندہ ہو سکتی ہے, وہ سنت عمل مدینے چی جا کے ہو سکتا ہے. چلو سنت ادا کر کے آئیے. بلال مدینے وال منہ کر لیندے نے. رائیاں تے مسافرہ نے بیکھیا نبی دا بانگا بلال مدینے والا آ رہے آجے. مدینے شہر اندر اطلاع جنگل دی آگ طرح پھیل گئی ہے. لوگ نکلے سارے دا سارا شہر مدینہ بلال دے استقبال واسطے امنڈ آیا. حسن و حسین نو پتا چلیا, حسنین کریمین دوڑے سب تو پہلے دور جا کے سیدنا بلال نو ملے. سلام دعا دے بعد کہندے نانا جی بلال کیے تہاڈا حال, پیار نال نانا جی آکھیا کر دے سن حسنین کریمین. حضرت بلال نو کہندے نے نانا جی بلال کیے تہاڈا حال. حضرت بلال دی چیخ نکل گئی, کہندے نے نواسیو آقا دی جدائی دے بعد نبی دے غلام کو لو حال پوچھ دے ہو. میرا حال ہوندا تے میں کدی مدینہ نہ چھڑدا, پھر کیویں آنا ہویا نانا جی بلال. حضرت بلال کہندے نوازے ہو ایک سنت ادا کرنے واسطے آیا, آؤ میرے کندھیاں تے سوار ہو جاؤ.
انہیں مینوں سواری بنا کے چلو جویں اپنے نانا محمد نو سواری بنا کے چلیا کردے سو اوویں میرے والاں اندر ہاتھ پا لو جویں اپنے نانا محمد دیاں زلفاں چ ہاتھ پایا کردے سو حسنین کریمین کہ نانا جی بلال تسی بڑھڑے ہو گئے اسی جوان ہو چکے ہیں ساڈا بوجھ نہیں اٹھا سکو گے حضرت بلال کہنے نواسیو بلال بڑھڑا ضرور ہے مگر بلال دا پیار جے انہیں جوانے حضرت بلال نے ایک پاسے حضرت حسن نو بٹھایا دوسرے کندھے تے حضرت حسین نو بٹھایا اللہ اکبر کہہ کے کھڑے ہو گئے واہ بلال ایسی کمریاں چ بیٹھ کے کلمہ نہیں پکایا سی پتھراں تے کھسٹ کے مارا کھا کے بلال نے کلمہ پکایا مضبوط اصحاب دے مالک بلال نے ان سیدنا حسنین کریمین نے بھی میں بالا اندر ہاتھ پا لے جویں اپنے نانا محمد دیاں زلفاں چ ہاتھ پایا کردے سن اپنے نانے بلال نو خوش کرن واسطے انج سواری بنا کے ہل کے چلن لگ گئے سارے دیاں ساریاں گلیاں بھریاں ہوئیاں بازار بھرے ہوئے اور ہر ایک کشک بارے عورتاں دیواراں تے لٹک گئیاں چھتاں تے چڑھ گئیاں ہر ایک آنکھ چوں آنسو جاری ہے پیارے بلال نے تے نبی والا دور یاد کرا چھڑیا ہے ہر کوئی رو رہا ہے میرے نبی دے بانگے بلال سدھے حسنین کریمین نو لے کے مسجد اندر پہنچے انہاں نیچے اتارے آ گیا پوری مسجد بھری گئی بازار بھرے ہوئے چوک بھرے پہنے ہر پاسوں آوازاں بلند ہو رہی نے ہر کوئی روندیاں کہندا ہے نبی دے بانگے بلال مدتاں بیت گئیاں مدینے دیاں فضاواں اذان بلالی تو محروم رہیاں نے تم پا دیو نبی دے دور والی اذان ہی سنا دیو حضرت بلال انکار کر دے پہنے حسنین کریمین اگوں دی آگے نانا جی ترس گئیاں مدینے دیاں فضاواں ذرا رس گھول دیو کنا دی اندر سہانی تے پیاری اذان بلالی سنانا ہوئے گی حضرت بلال کے نواسیو اذانات میرے تو نہیں آکھیا جاندیاں مگر تو انو موڑیا جو نہیں جاندا تو انو ٹالیا جو نہیں جاندا حضرت بلال نے حسنین کریمین تے مجبور کرنے تے اذان شروع کر دیتی ہے پڑھ دیا تے ہی پہنچے نے اشہدو ان محمد پورا نہیں ہویا غش کہا کہ زمین تے ڈگ پیندے لوگ کہندے پڑھو گیا جے بلال ہتھاں چو نبی دا بانگا بلال گیا جے لوگ پکڑ دینے پیرانو دبان لگ گئے ایک بندے نے منہ اندر پانی پایا کسی نے چہرے تے چھٹے مارے حضرت بلال نے اکاں کھولیاں تے آنسو ٹھلکائے کہندے نے میں تو انو آکیا نہیں سی بلال نے ازانا آکھ لئیاں جڑیاں نبی دے دور اندر آکھنیاں سن ان میرے تو ازانا نہیں آکھیاں جاندیاں کیوں جو آقا جی نظر نہیں آندے حسنین کریمین کہنے نانا جی نظر نہیں آ رہے سید عائشہ فرماندیاں سرتاج نظر نہیں آندے حضرت فاطمہ کہندیاں سن اپنے وقت اندر آقا دی وفات تو بعد ابو جی نظر نہیں آ رہے نظر کی تو آن کل نفس ذائقة الموت كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام اللہ اکبر سنیا اے جی فکر آخرت والا آواز اللہ سونا مینو بھی میرے سمیت اللہ سانو سارے انو عمل دی توفیق عطا فرماوے اے جے سونے ہو جلسے اے نے پروگرام اے ہو جا پروگرام کروایا کرو یقین جانو بڑے بڑے جلسے کوئی ویکھی دا ہے کہ جڈا مرضی خطیب
جوہر وکھاوے جہو جے مرضی واز کرے لیکن خطیب تو بھی انج دا واز نہیں ہوندا وڈے جلسیاں چ جو کر بھی لوے تے اگوں سنن والے بس ادھر ادھر ویکھن شور شرابیاں چ رہندے نے ویکھو جو پروگرام شروع ہویا ہے کوئی بندہ ایک سیکنڈ واسطے انج نہیں کسے ویکھیا بس آنسو تے اکھاں چوں نظر آئے نے لیکن انج جو جناب دھیان نہیں کدھرے کسے پاسے گیا اے اللہ اکبر اللہ سونیاں کروایا کرو ایہو جے جلسے یہ آمنہ مسجد والے سبقت لے گئے اور میرے بیٹا جی محترم جناب حسیب فراز صاحب انہاں دی کوشش محنت نال اج تہاڈا دوستاں دا اے دو جگہ تے کئی دوستاں دا تے کئیاں دا اس درس اندر دیدار ہویا دوستاں دی ملاقات ہوئی اور میرے شاگرد قاری عاصم سلفی صاحب میرے میاں منور صاحب دے صاحبزادے میرے شاگرد نے فیصل آباد ساڑھے کل پڑھ دے رہے نے بٹر دی مسجد اندر ماشاءاللہ خطیب نے اللہ انہاں ساڑھے شاگردانو تین دگنی رات چوگنی ترقی عطا فرمائے اے شاگرد جڑے بیٹے ہوندے نے ٹھیک ہے نا جی تعلیم سکھن والے یہ جویں میرے بیٹے قاری یوسف نے تلاوت کی تھی ماشاءاللہ قاری یوسف یعقوب اور ماشاءاللہ جس طرح کلام پڑھیا حامد یعقوب نے آج پہلی مرتبہ ان میں ویکھیا کہ کئی باری پڑھدا پڑھدا ماڑا موٹا رہندا ہے مینوں نہیں پتا سی اتنا پیارا پڑھ لیندا ہے ہاں جی جتنی دیر تک پڑھن والے نو بیان کرن والے نو پسینہ نہ آوے تے انہیں بیان کی کرنا ہے آج تے انہوں حامد نو بھی پسینہ آ گیا یقین جانو پڑھ دیاں اور دل خوش ہو گیا آج جیسا کلام میں کدی نہیں سنے دا کدی بھی نہیں کئیاں دنوں تو ماڑا ماڑا گنگناتے رہے میں نہیں پتا سی انج دا بیان کر انج دا کلام پڑھ لیندا ہے ماشاءاللہ تے اللہ تعالیٰ تہاڈا سارے دا کوشش فرمانا مسجد دے دوستاں دا کسے دا میرے ذہن وچ نام نہیں ہے لیکن ساری انتظامیہ مسجد دی اس مسجد دے صدر متولی انتظامیہ نمازی اور ارد گرد رہنے والے سامین جتنے بھی تسی آئے ہو میں سارے واسطے اتھا دل دیاں گہرائیاں نال دعا کرانگا کہ اللہ سونا تہاڈا ایک منٹ لگے اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اور جڑے دین واسطے خرچ کر دینے اللہ انہاں دا خرچ کرنا قبول فرما لے 1000 دے بدلے میں اللہ کو 1 لاکھ مانگدا ہوں اللہ جڑا میرا ویر پاویں ایس مسجد تے پاویں الحرمین اسلامک سینٹر جڑی یونیورسٹی بنے گی کئیاں نوں تعارف پہنچیا ہوئے گا پاویں او دے واسطے پاویں ہور کسے مسجد مدرسے واسطے جڑا 1000 دیندا ہے نا اللہ انہوں 1 لاکھ دے او دے بدلے کیوں جی کیسی بات ہے اللہ کس ویلے منہ چوں نکلی بات پوری کر دیندا ہے سونیاں اے اپنی آخرت دی تیاری کرنے واسطے نا بسا اوقات بندے دے اللہ تعالیٰ نے بڑے اچھے مراتب جنت وچ اچھے درجے رکھے ہوندے نے لیکن او دے عملان دی وجہ تو اتنے تک نہیں پہنچ سکتا پھر بندہ صدقہ کردا ہے خیرات کردا ہے یا اللہ دی طرف انہوں کوئی صدمہ آندا ہے تے صدمے تے صبر کردا ہے تے اجر ملدا رہندا ہے پھر اللہ او مقام انہوں عطا فرماندا ہے جڑا دے نصیبے چ لکھیا ہوندا اللہ اکبر آؤ سونے دعا کریے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک الحمدللہ رب العالمین والصلاة والسلام جی میرے بیٹے قاری یوسف یعقوب دے استاد نے بہت بڑے علامہ شیخ الحدیث حضرت مولانا شفیق مدنی جمعے واسطے ویکھو اے جے استادان المحبت پتران دی بیٹیاں دی ہیں جی ویکھو بیمار پہ گئے یہ کوئی موقع خالی نہیں جان دیندے کہ میرے استادان واسطے دعا کرو ہیں جی ہر ویلے کہندے نے ہر دعا آپ بھی کر رہے ہیں دوستانوں بھی کہہ رہے ہیں اللہ شیخ شفیق مدنی حافظہ اللہ تعالی شیخ الحدیث اللہ صحت تندرستی عطا فرمائے اور بھی بیماراں واسطے اسی دعا کرانگے الحمدللہ رب العالمین ڈاکٹر لیاقت صاحب بیمار نے حافظ بابر مرزا صاحب انہاں دی والدہ بیمار نے اللہ صحت دے میرے حسیب فراز صاحب دی امی جان اللہ انہوں نے صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے اور بہت اچھی تربیت بچیاں دی کی تھی نیک بچے ماشاءاللہ نے کی طرف اللہ نے لا دیتے اللہ سونے دا انعام ہے اور سارے واسطے میرے دوسرے دوستان نے بھی وہ کیڑا دوست ہے جڑا کہندا سی ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار کہندا سی میری دنیا بھی اللہ چنگی بناوے دعا کرے آجے قاری صاحب تے آخرت بھی چنگی بنائے میں کہا پھر پیچھے رہ ہی کچھ نہیں گیا یہ دونوں جہان
چنگے ہو گئے. کیوں جی؟ اللہ تعالیٰ سارے دے ساڑے دنیا اور آخرت دونوں جہان چنگے بہتر بنا دے وے. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم. ربنا احفظنا من مصائب الدنیا والآخرہ. ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار. رب اغفر وارحم وانت خیر الراحمین. رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك. اللهم اشف مرضنا ومرض المسلمين. اذهب البأس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء الله يغادر سقما. يا إله العالمين يا أرحم الراحمين. ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اللہ جی تمام بیماران شفاء کاملہ عاجلہ عطا فرما. اللہ دکھیارے بندیاں دے دکھ دور فرما. اللہ سونیاں اللہ جی جتنے بیمار نے اللہ اپنی رحمت نال انہاں بیماران شفا عطا فرما دے. جڑے گھراں اندر ہسپتالاں اندر مسجداں دے اندر بیمار نے عورتاں مرد بچے بچیاں چھوٹے بڑے اللہ سارے انو صحت کاملہ عاجلہ دائمہ عطا فرما. اللہ جی اپنے دروازے تے آن والے اپنے درد سوالیاں نو منگتیاں نو خالی نہ موڑ. اللہ سونے عرضاں قبول فرما لے. یا اللہ میرے والدین سمیت جنہ جنہ دے جو فوت ہوئے نے اللہ ساریاں نو بخش دے. ساریاں دیاں قبراں نو جنت دے باغ بنا دے. یا اللہ اللہ سونے اللہ اپنی رحمت نال ساڑی ساریاں دی ہر نیک تمنا پوری فرما. اللہ سونے اس مسجد آمنہ نو رہندی دنیا تک آباد فرما. اللہ دی انتظامیہ نو یہ دے چلان والے بنان والے اللہ دن دگنی رات چوگنی ترقی عطا فرما دے. اللہ سونے اسی طرح روئے زمین تے جتنیاں مسجدہ مدرسے بنے ہوئے چل رہے نے یا بن گے یا آئندہ چل دے رہن گے اللہ سارے دن دگنی رات چوگنی ترقی عطا فرما. اللہ جی جڑے لوگ تیرے دینی اداریاں نال انہاں نو سپورٹ کر دینے اللہ انہاں نو ملک چو یا بیرون ممالک چو اللہ انہاں ساریاں نو اللہ اتنا زیادہ عطا فرما کہ 1000 دے بدلے لاکھ اور لاکھ دے بدلے کروڑ عطا فرما. اللہ تیرے خزانیاں چ کمی کوئی نہیں آندی. اللہ اپنی دروازے دے منگتیاں نو خالی نہ موڑ. جو دلاں دے نیک ارادے نے ساریاں دے سارے پورے فرما. اللہ سونے اللہ جی تیرے حضور پھر دعا کرنے جڑے فوت ہو کر کے تیرے کول آئے اللہ انہاں نو بخش دے. انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا دے. بیماراں نو شفاء کاملہ عاجلہ عطا فرما دے. اللہ رحمتاں دے نزول فرما. اے جے لکھاں تے کروڑاں دی دعا ہیں جی جڑی اکو دعا لکھاں کروڑاں دعاواں ورگی اللہ سونیاں جدوں تک زندہ رکھے بڑی ہی شان نال مارے تے ماری پختہ ایمان نال. اللہ خاتمہ ایمان تے فرما. ساڑی دنیا میں چنگی بنا آخرت بھی چنگی بنا. جہنم دی اگ دے عذاب کو محفوظ فرما. اللہ جی مرد ویلے کلمہ نصیب فرما. ربنا تقبل منا ربنا تقبل منا إنك أنت السميع العليم إنك أنت التواب الرحيم. اللہ اپنی رحمت نال اپنے بندیاں دے اٹھے ہتھاں نو خالی نہ موڑ. اللہ جی اپنے بندیاں دے آنسواں نو قبول فرما لے. کتنے لوگ بار بار جدے اندر عاصم سلفی میرے شاگردیاں کا جو آنسو میں ویکھے کاری یوسف یعقوب دیاں آنکھاں چ روز واز کرن والے سن والے رب کعبہ دی قسم میں آنسو ویکھے اور بھی دوستاں دی آنکھاں چ آنسو. اللہ اپنے بندیاں دے اپنی رضا واسطے آنسو قبول فرما لے. اللہ راضی ہو جا.
من جا اپنے بندیاں نال، ترس کھا جا اپنے بندیاں تے، اللہ راضی ہو جا اپنے بندیاں نال، جو جو نیک عزائم نے سارے اندے سارے ہی پورے فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم، وصلى الله على النبي